علیکم، کی حال چال ہے تہاڈا؟ امید کرنی آں ٹھیک ہووو گے۔ بس سردیاں دا سیزن ہے تے سردیاں وچ کچھ نہ کچھ بن رہیا۔ اج میں بنان لگی ساں خرمانی دی چٹنی۔ ایہہ دیکھو، خرمانی میں ابال کے ایہدیاں گٹھلیاں علیحدہ کر لتیاں۔ ایہہ سارا ایہدا جیہڑا پلپ ہیگا نا، ایہدا گدا، ایہہ سارا میں کر دتا۔ اس توں علاوہ میں املی وچ پاواں گی تے آلو بخارا پاواں گی۔ بس ایہناں دوناں دا وی میں پلپ کڈھاں گی، گٹھلیاں علیحدہ کراں گی تے فیر اگے تہانوں دسنی آں۔ ایتھے میں املی تے آلو بخارا پکن واسطے رکھ دتا تاکہ ذرا نرم ہوئے گا تے فیر ایہنوں نا ایہدیاں گٹھلیاں علیحدہ کر لاں گے۔ ایہہ تھوڑا جنا پکے گا تے اس توں بعد ایہدیاں گٹھلیاں علیحدہ کراں گے۔ ایہہ دیکھو خرمانیاں جنہاں دا اسی گٹھلیاں کڈھ دتیاں، ایہدے وچ تقریباً میں 2 توں 3 کپ پانی پاواں گی تے ایہنوں پکن واسطے رکھ دیواں گی۔ ایہہ دیکھو، جیہڑا اسی املی تے آلو بخارا پکن واسطے رکھیا سی نا، ایہہ تقریباً تیار ہو گیا۔ ایہہ دیکھو، سارا گل گیا۔ بس ہن میں تھوڑا جنا ایہنوں چلاواں گی بلینڈر تے ایہدا سارا گدا جیہڑا ہیگا نا، اوہ کڈھ لواں گی، چھان لواں گی۔ ایہہ چھاننی دے وچ پاواں گی تے سارا چھان لواں گی۔ ایہہ دیکھو جی، سارا گدا نکل آیا جی۔ ایہہ گٹھلیاں صاف شفاف نظر آ رہی۔ تھوڑا جنا اسی ایہدے چ ہور پانی پاواں گے تاکہ ایہہ گٹھلیاں مزید صاف ہو جان۔ جیہڑا میں املی دا پانی کڈھیا سی نا، اوہ میں خرمانیاں دے وچ پا دیواں گی۔ ایہہ گیا سارا۔ تے جیہڑا خرمانی ہے نا، ہن اوہنوں وی میں گرائنڈ کراں گی۔ ایہہ دیکھو، میں گرائنڈ کر لتی ہے، اک پورا پلپ بن گیا۔ تے ایہدے وچ میں نمک، مرچ، چینی شامل کراں گی۔ چلو آؤ، ہن ایہدے وچ مصالحے پانے آں۔ ایہدے وچ 1 چمچ نمک پاواں گی، تقریباً 1.25 چمچ نمک۔ اپنے ٹیسٹ دے حساب نال دیکھ لینا۔ ایہہ 1 چمچ کالی مرچ پاواں گی۔ ایہہ کٹی ہوئی لال مرچ پاواں گی، تقریباً 1 چمچ۔ ایہہ چینی پاواں گی۔ چینی اپنے ٹیسٹ نال پا لینا، اپنے ذائقے دے حساب نال کتنا مٹھا چاہیے تہانوں۔ سب نوں میں کراں گی مکس۔ ایہہ دیکھو، فائنلی چٹنی ہو گئی جے تیار، اچھی طرح پک گئی ہے۔ تے دوسرا دیکھو، ایہہ پٹاخے وی ماردی پئی جے۔ ایہہ نشانی ہوندی ہے جی تیار ہو گئی جے تہاڈی چٹنی۔ میں چولہا کراں گی ہلکا۔ ایہہ دیکھو، میں تہانوں ایہدے چ کڈھ کے وی دکھانی آں۔ ایہہ دیکھو، اس چٹنی دے مکمل ہون دے نال ہی تسی مینوں دوو اجازت تے اپنیاں دعاواں وچ یاد رکھنا۔ فیر اگلی کسے ویڈیو دے وچ ملاں گے۔ رب راکھا۔ ہسدا روے پنجاب، سدا وسدا روے پنجاب۔